نیاز اے، بندیاں نال گلاں نہیں کردا۔ ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب۔ اللہ عام بندیاں نال گفتگو نہیں کردا، اوہ اپنے انبیاء نال مخاطب ہوندا اے۔ گویا اللہ نے اپنی گل ساڈے تک پہنچان واسطے حضور دی ذات نوں واسطہ اور وسیلہ بنا کے سانوں میسج کنوے کر دتا ہے کہ میں اللہ ہو کے مصطفیٰ دے وسیلے توں بغیر تہاڈے نال گل نہیں کیتی، تے تسی بندے ہو کے مصطفیٰ دے وسیلے توں بغیر میرے نال گل کیوں کردے ہو؟ آپ نوں سمجھ آئی کہ نا؟ فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ۔ اے ایمان والو، اللہ دی بارگاہ چ وسیلہ پکڑو۔ اللہم رب ہذہ الدعوۃ التامۃ والصلاۃ القائمۃ آت محمدا الوسیلۃ والفضیلۃ۔ ایہہ مشکوٰۃ المصابیح دے اندر حدیث ہے۔ اینوں تسی ایہہ نہ سمجھیا کرو کسے بزرگاں نے دعا بنائی ہے جیہڑی ہے اذان توں بعد پڑھی دی ہے۔ نہیں، ایہہ صرف اذان دعا ہے، لیکن ایہہ مشکوٰۃ دی حدیث ہے جس نوں حضور نے سکھایا ہے کہ انج پڑھیا کرو۔ آت محمدا الوسیلۃ والفضیلۃ۔ اے اللہ، محمد مصطفیٰ نوں ساڈا وسیلہ بنا۔ تو بھائی، بندے سانوں آہندے نیں، "تسی وسیلے کدوں لے آئے ہو؟" میں کہیا، "وسیلے قرآن وچ وی آئے، مصطفیٰ دی زبان وچ وی آئے نا، ہن اسی کدے بھج جائیے؟" اللہم رب ہذہ الدعوۃ التامۃ والصلاۃ القائمۃ آت محمدا الوسیلۃ والفضیلۃ۔ محمد کریم دا وسیلہ سانوں عطا فرما۔ حضور امت اور رب دے درمیان واسطہ اور وسیلہ نے۔ قل ان کان آباؤکم، محبوب انہاں نوں دسو امتیاں نوں۔ ایہہ گل ذرا دھیان نال سن لیا جے، فیر بعد جس لے میں شعر پڑھے اس لے جیویں دل جے سن لیا جے۔ ایہہ گل ذرا دھیان نال سن لینا۔ ان کان آباؤکم و ابناؤکم، آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموہا و تجارۃ تخشون کسادہا و مساکن ترضونہا۔ اٹھ چیزاں اللہ گنیاں۔ چونکہ عربی وچ نے، میں انہاں دا پنجابی وچ تہانوں ترجمہ دس دینا۔ آباؤکم، اللہ فرماندے نے، محبوب انہاں نوں فرماؤ، اگر تہاڈے باپ، یعنی ماں باپ، دادا دادی، نانا نانی، و ابناؤکم، تہاڈے بیٹے بیٹیاں، پوتے پوتیاں، نواسے نواسیاں۔ دو۔ تیسری، و اخوانکم، تہاڈے بھرا، و ازواجکم، تہاڈیاں بیویاں، و عشیرتکم، تے تہاڈے رشتہ دار۔ عشیر دا مطلب ہوندا ہے قریبی رشتہ دار، تہاڈیاں پھوپھیاں، تہاڈیاں ماسیاں، تہاڈے چاچے، تہاڈے تائے، تہاڈے مامے، تہاڈے پتریر، تہاڈے کزن، ایہہ جتنے تہاڈے رشتہ دار نے، عشیرتکم۔ پنج قسماں دے رشتہ دار ہوندے نے، پنج قسماں اللہ قرآن وچ گن دتیاں۔ باپ اتلے، بیٹے تھلے آلے، بھرا سجے کھبے آلے، بیویاں آس پاس تہاڈے گھراں وچ نے، تہاڈے رشتہ دار۔ پھر چھیویں نمبر تے فرمایا، و اموال اقترفتموہا، اور تہاڈا اوہ مال جیہڑا تسی بڑی محنت نال کمایا ہے۔ و تجارۃ تخشون کسادہا، اور تہاڈی تجارت جیہدا تہانوں گھاٹے دا خوف رہندا ہے۔ تخشون، تخشون، جیہدے کم ہو جان دا تہانوں خوف رہندا ہے کہ اپ اینڈ ڈاؤن نہ ہو جائے۔ و مساکن ترضونہا، اور تہاڈے کوٹھی توں لے کے کلی تائیں اوہ گھر جیہڑے تسی بڑی محبت نال بنائے نے۔ ایہہ سارے ترکڑی دے اک پاسے رکھو۔ اور دوجی ترکڑی اچ میرے نبی دا پیار رکھو۔ احب الیکم من اللہ و رسولہ، پھر ترکڑی اتاں چاؤ۔ اٹھ چیزاں رکھ کے پھر ترازو اٹھاؤ۔ اگر ایہہ اٹھ چیزاں اپنی جان سمیت تہانوں حضور نالوں پیاریاں ہوئیاں تے تسی مومن نہ ہو سکدے۔ فتربصوا حتی یأتی اللہ بامرہ، پھر انتظار کرو اس وقت دا جدوں اللہ اپنا امر ظاہر کرے۔ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ فاسقین نوں ہدایت نہیں دیندا۔ ہدایت فاسق نوں اللہ نہیں دیندا۔ جس بندے نوں ایہہ اٹھ چیزاں چوں کوئی اک چیز وی، یا اٹھ دیاں اٹھ اک پاسے رکھ کے ساری محبت اکٹھی کیتے ہم، بھئی سانوں اپنے اعمال دا محاسبہ اور اپنے ایمان دا جائزہ لینا چاہیدا اے کہ سانوں ایہہ ساریاں چیزاں پیاریاں نیں یا حضور پیارے۔ قرآن چ آیت نہ ہووے تے تاں وی میں ذمہ دار ہاں، ترجمہ غلط ہووے تے تاں وی میں ذمہ دار ہاں۔ مفہوم پہنچا رہیا، اگوں عمل تساں آپ کرنا اے۔ اگر تینوں بیٹے، ماں باپ، بیویاں، بھرا، مال دولت، کوٹھی، کار، بنگلہ، تیری جان، میرے حضور نے فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اوہ بندہ اس وقت تک مومن نہیں ہوندا جنی دیر تائیں اوہنوں اپنی ہر شے توں زیادہ حضور نال پیار نہ ہو جائے۔ بھائیا، جے مال پیارا ہووے تے فیر لان تے دل نہیں نا کردا حضور دے ناں تے۔ فیر بندہ آہندا، چھڈو پراں، تے کملے ہوئے جیہڑے حضور دے ناں تے مال لاندے نیں۔ اگر تینوں اللہ نے پنج پتر دتے نیں تے توں حضور تے دین تے کتنے دتے نیں؟ تینوں اللہ پنج پتر دتے نیں، حافظ کتنے بنائے نیں تے انگریز کنے بنائے نیں؟ تینوں اللہ مال دتا اے، اوہ زکوٰۃ ادا کرنا اے یا نہیں کردا؟ تینوں اللہ نے زمین دتی اے، عشر ادا کرنا اے کہ نہیں کردا؟ جے توں نہیں کردا تے فیر توں اجے ایمان وچ کچا ایں۔ زکوٰۃ نہیں دین تے دل کردا۔ ایہہ جیہڑا انج دا مال ہوندا اے نا، ایہہ بیلیا بندے نوں حضور دے دین توں دور کر چھڈدا اے۔ رسول اللہ دے اک صحابی سن، حضرت ثعلبہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا نام سی حمامۃ المسجد، مسجد دی کبوتری۔ اوہ ہر ویلے مسیتاں ہی بیٹھے رہندے آ، اتنا پیار، ہر ویلے مسجد وچ رہنا۔ رسول اللہ سرکار دی بارگاہ چ اک دن دعا کردے، عرض کردے نیں، یا رسول اللہ، دعا کرو اللہ مینوں مال دیوے، مال دیوے مینوں۔ حضور نے فرمایا، ثعلبہ، مال نہیں منگیدا۔ ویسے ہن اج کل جیہڑے دنیا دے، اج کل دے مرید نیں، اوہ ایہی منگدے نیں پیراں کولوں کہ جی آ دعا کریا ذرا چوڑے چڑھ جان۔ ہاں جی، اج کل مرید ایہی منگدے نیں بھئی جی دعا کریا ذرا۔ تے کجھ سیانے انج وی پئے دسدے ہوندے نیں، بھاجی ماشاءاللہ جدوں دے تہاڈے مرید ہوئے آں، ہن مونجی چنگی ہون لگ پئی۔ حقیقت ایہہ ہے، پیر دا مقصد دین دینا ہے، دنیا دینا نہیں ہوندا۔ پیر دا مقصد دینی رہنمائی کرنا ہوندا ہے۔ دنیا تے ویسے ہی نیک بندیاں دی صحبت وچ بہن نال برکت توں اللہ دے چھڈدا ہے۔ ایہہ منگنی نہیں چاہیدی، ایہہ منگنے والی شے نہیں دنیا۔ انہاں کہیا، یا رسول اللہ، دعا کرو، اللہ تعالیٰ مینوں مال دیوے۔ اللہ تعالیٰ مال دی محبت توں بچائے بھائیا۔ حضور نے فرمایا، ثعلبہ، مال نہیں منگیدا۔ سوہنیا، دیو دعا۔ سرکار فرمایا، اللہ سوہنیا، ثعلبہ نوں مال دے۔ اگے ہر ویلے مسیتے رہندے آ۔ ویسے کوئی کلیہ ایسے ہی ہے۔ ساڈے جیہڑے مرید وی آہندے نا، دعا کرو شادی ہو جائے، جدوں ہو جانے مڑ کدی نہیں ملے۔ جدوں ہو جائے فیر نہیں ملدے، اوہ آہندے نیں، بس ہن کی دے، ہن نویں پیر بنا لین، ہن اگلیاں پیراں نے کی کرنا اے؟ اللہ اکبر۔ حضور نے دعا دتی، انہاں دیاں بکریاں انج ودھیاں، حدیث شریف وچ آوندا ہے، جویں کیڑے ودھدے نیں۔ آخر انہاں نوں مدینے توں باہر جانا پیا، مدینے وچ تھاں نہ رہی بکریاں رہن دی۔ اوہ باہر تھاں انہاں باہر محلے چ بنا لئی۔ اگے ہر وقت مسجد وچ رہندے آ، مڑ اک نماز تے آن لگ پئے۔ مال ہور ودھیا تے مڑ جمعے تے آن لگ پئے۔ مال ہور ودھیا تے مڑ عید تے آن لگ پئے۔ اینا مال ودھیا کہ اوہ باہر پہاڑیاں تے لے گئے، انہاں دا تھاں پنڈ چ رہن والی رہی نہ۔ اینے اللہ نے انہاں دے مال نوں ترقی دتی۔ حضرت ثعلبہ۔ حضور نے تحصیل زکوٰۃ واسطے بندے بھیجے۔ اک اوہ وقت آ مال آ ہی کوئی۔ اکو وقت آ مدینے چ پورا نہ آیا تے باہر پہاڑیاں تے فارم بنا لیا۔ اوتھے بندہ گیا بھئی سرکار بھیجیا زکوٰۃ دے۔ فرمایا بھئی، اوہ کہن لگے، میں سوچاں گا بھئی ایہہ زکوٰۃ ٹیکس ہے یا کی ہے؟ اس بندے آ کے دسیا تے حضور نے فرمایا، ثعلبہ نوں اوہدے مال نے ہلاک کر دتا ہے۔ مال پیارا ہو گیا حضور نال، مال ہلاک کر دتا۔ جدوں حضور نے لفظ بولیا تے کسے جا کے انہاں نے دسیا بھئی حضور فرمایا ثعلبہ ہلاک ہو گیا۔ مال لے کے حضور کول آئے، سوہنیا لے لو۔ سرکار فرمایا، اسی تیرا مال نہیں لینا، میرے رب مینوں منع کر دتا۔ لے جا۔ آہندے نو دعا منگیا کرو سنگیو، کسے دا پیر نہ رس جاوے۔ سرکار فرمایا، میرے رب نے تیرا مال لین توں منع کر دتا ہے۔ چپ کر کے ٹر گئے۔ حضور دا وصال ہویا، ابوبکر صدیق خلیفہ بنے، مال لے کے آئے۔ جی ایہہ زکوٰۃ لے لو۔ فرمایا، جیہدا حضور نہیں لیا، اساں تہاڈا مال نہیں لینا جناب، لے جاؤ۔ فیر حضرت عمر کول آئے، انہاں فرمایا، جیہدا حضرت ابوبکر تے حضور نے مال نہیں لیا، اساں مال نہیں لینا، لے جا اپنا مال۔ لے گئے۔ عزیزانِ ذی وقار، روندیاں روندیاں دنیا چھوڑ گئے۔ جتنا مال ودھدا گیا، دین توں دوری ودھدی گئی۔ مال ایسا وبال ہے جیہڑا تہانوں اللہ دے دین توں دور کر دیوے۔ مال اوہ جیہڑا اللہ دے دین دے قریب کردا ہووے۔ سجنا، ایسے مال توں توبہ کریا کرو جیہڑا حضور دے دین توں دور کرے، اور حرام دا مال تے گھر وچ رکھنا وبالِ جان ہے۔ اے درویش، کسے کول بہویا کرو، بابا جی، آ ساڈے دل وچوں آ مال دا پیار تے کڈھو۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام اہل سنت امام احمد رضا فرماندے نے، کانٹا میرے جگر سے غم روزگار کا، کانٹا میرے جگر سے۔ مسئلہ پہلے سمجھ لیجئے۔ کیا فرماندے نے اعلیٰ حضرت؟ ایہہ جیہڑا غم روزگار ہے نا، بھئی میرا گزارا کیویں ہوسی، ایہہ غم روزگار ہے۔ میں کل کیویں گزارا کراں گا، میرا کل کیویں لنگھے گا، میں کل کی کھاواں گا، میرے بچے کتھے رہن گے، انہاں دی نوکری دا کی بنے گا، انہاں دی پڑھائی دا کی بنے گا۔ بھائیا، مینوں ایڈی فکر تاں تاں ہووے کہ میرے اللہ دا وعدہ میری علم وچ نہ ہووے۔ میرے رب دا وعدہ ہے، میں روٹی دیاں گا جیہڑا میں پیدا کراں۔ ایہہ وی بڑی عجیب گل ہے۔ میرا اللہ فرماندا ہے، وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ زمین تے جو وی جانور میں پیدا کیتا ہے، اوہدا رزق میرے ذمے۔ سانوں کوئی شادی تے کارڈ چا گھلے تے اسی بڑے مطمئن ہونے آں بھئی سانوں کارڈ گھلیا، روٹی دینی سی۔ تے میرے رب قرآن وچ وعدہ کیتا ہے کہ جیہڑا دنیا تے میں جانور پیدا کیتا ہے، اس جان والے نوں میں روٹی دیاں گا۔ على الله رزقها، اللہ کی ذمہ داری ہے کہ اس کو رزق دے۔ لیکن میرے جگر سے غم روزگار کا یوں کھینچ لیجیے کہ جگر کو خبر نہ ہو۔ اللہ والیاں کول جان دا ایہہ مقصد نہیں ہوندا کہ مینوں دنیا مل جائے۔ اللہ والیاں کول جان دا ایہہ مطلب نہیں ہوندا کہ میری دنیا ہی ترقی ہو جائے، بلکہ سلطان باہو رحمۃ اللہ علیہ فرماندے نے، پیر دا مقصد کی ہوندا ہے؟ فرمایا، مرشد اوہ سہیڑیے جیہڑا تے دو جگ خوشی تکاوے۔ او پہلا غم ٹکڑے دا میٹے، مڑ رب دا راہ وکھاوے۔ غور کیتا جے کوئی نہ؟ غور کیتا جے کوئی نہ؟ باہو فرماندے نے، مرشد او سہیڑی ہے جیہڑا دو جگ خوشی تکاوے ہو، پہلا غم ٹکڑے دا میٹے۔ یعنی جیہڑا آ غم ہے نا دل وچ، بھئی مینوں کل دینا ہے کہ نہیں دینا۔ ایہہ غم دل وچوں کڈھے تے مڑ رب دا راہ دسے۔ دل وچوں ٹکڑے دا غم کڈھے تے رب دا راہ دسے۔ ایہہ مرشد کامل دا مقصد ہے۔ ٹھیک ہے، اس آکھیا جی میں مل لینا۔ اوہ سرکار چادر لئی سی، اینوں اسی صوفی ازم وچ سدنے آں، توجہ اتحادی، صوفیاء دی ٹرم وچ۔ انہاں انج کر کے چادر دے اندر لیا تے فرمایا، لے اکھیں بند کر۔ جدوں اس بند کیتیاں تے اس ویکھیا اوہدے ہتھ اوہدے پیر دے ہتھاں وچ نیں۔ اور اوہدے پیر خواجہ سیالوی دے ہتھ خواجہ پیر پٹھان دے ہتھ چ، پیر پٹھان دے ہتھ خواجہ نور محمد مہاروی دے ہتھ چ۔ جدوں مولا علی تائیں ہتھ جڑے ڈٹھے نا، اس ویلے انہاں سرکار نے بکل کھول کے آکھیا، ہاں بھئی ہن؟ اس آکھیا، سرکار بھاویں ساریاں مر جان، مینوں ایہہ نہ پتا کہ میرا تعلق جڑ کتھے گیا ہویا۔ ہن مجھی دی لوڑ نہیں، ایہہ تعلق تے بڑے پیار والا ہے، شالا ایہہ تعلق باقی رہوے۔ تو او مرشد دا مطلب ہی مال دینا نہیں۔ مال دینا مرشد دا مطلب نہیں ہوندا۔ اک گل ضرور ہے، مال منگنا نہیں چاہیدا، منگنا دین چاہیدا ہے۔ اونج بزرگاں دی برکت نال اللہ مال آپے ہی زیادہ کر چھڈدا ہے۔ جدوں حضور سیدہ حلیمہ دے گھر آیا ہے، انہاں کو آکھیا میریاں بکریاں ددھ باہلا دین؟ آپے ہی باہلا دیندیاں آئیاں، کیونکہ سرکار دی کرم نوازی ہو گئی ہے، رحمت اور برکت ہو گئی۔ منگی دا نہیں، منگی دا دین ہے۔ ایہہ آپے ہی آ جاندا ہے۔ میں عرض کر رہیا ساں کہ اپنے مال وچ حرام داخل نہ کرو، بالکل قطعاً اپنے مال وچ حرام داخل نہ کرو۔ ایہدے اتے اک جملہ نوٹ کر لو، دل وچ بہا لو۔ سنیا ہونا ہے تسی کئیاں بندیاں، بس فلانے بندے مرے نیں تے انہاں دا جی اتنے سالاں بعد وی جی اوہدی قبر کھلی ہے تے قبر صحیح آئی، اوہدا جسم صحیح سی۔ ایہہ نوٹ کر لو، ایہہ تہاڈے دل تے دستک پیا دینا، دل وچ گل بہا لو۔ جس وجود نوں حرام دی روٹی نال پالیا جائے، اوہنوں مرن توں بعد مٹی کھا جاندی ہے۔ جیہڑا وجود حلال دے رزق نال پلیا ہووے، 1000 سال وی لگ جائے، اس وجود نوں مٹی نہیں کھاندی۔ ایہہ فقیر دا تجربہ ہے، تہانوں تجربے نال پیا دسنا۔ حلال روٹی نال پلے ہوئے وجود نوں کدی مٹی نہیں کھاندی۔ بھائیا، حلال کھان دی عادت پاؤ۔ حلال خور اللہ دا ولی ہوندا ہے، حلال خور اللہ دا ولی ہوندا ہے۔ بھائی، حلال روٹی کھان دی عادت پاؤ، رزق حرام توں چھٹکارا حاصل کرو۔ اللہ میرے بیلیاں نوں ایہہ سمجھن دی توفیق دیوے جو فقیر عرض کر رہیا ہے۔ ایہہ بڑی وڈی نعمت ہے اس دور وچ روٹی حلال دی کھانا۔ حرام دی کثرت ہو گئی ہے، حلال دی قلت ہو گئی ہے۔ اس دور وچ جیہڑا حلال دی روٹی کھا کے پنج ویلے نماز پڑھے، اوہ اللہ دا ولی ہے بچیو۔ ولایت ایڈی اوکھی کوئی نہیں، تے اونج مڑ جے حلال ڈھونڈ کے لیاویے تے مڑ پتہ لگدا ہے بھئی ایڈی سوکھی وی نہیں۔ حلال روزی پہلی شرط ہے، ورنہ تہاڈی عبادت ہی نہیں قبول۔ تسی آپ دسو، اج تسی فتویٰ دیو بھئی جس بندے دے کپڑے حرام دے ہون، اوہ مسیتے جا کے اگلی صف وچ نیت کرے تے اوہدی نماز ہوندی ہے؟ کپڑے پاک ہونا شرط ہے نا، اوہدے تے کپڑے ہی حرام دے۔ پیٹ وچ روٹی حرام دی، وجود تے کپڑا حرام دا، تو بھائیا پھر ایہو جی نماز کی پڑھنی ہے؟ آ بھائیا، اوہ نماز پڑھ جدوں پڑھ ہون حلال دے۔ تیرے وجود وچ روٹی بھاویں سکی گئی ہووے، پر ہووے حلال دی، ویکھیں نور کیویں پیدا ہوندا ہے۔ فرمایا، اٹھ چیزاں اک پاسے رکھ، اک پاسے حضور دا پیار رکھ، پھر اتاں چا۔ جے حضور دا پیار زیادہ ہے، پھر ایمان پورا ہے۔ تے جے حضور دے پیار نالوں انہاں چوں اک شے وی پیاری ہے، تے پھر ایمان پورا نہیں۔ ایمان پورا کہ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے اور محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی۔ تاج سر پہ رکھ خداوند عجم ہو جا۔ اقبال فرماندے، جو کرنی ہے جہانگیری، محمد کی غلامی کر۔ جے دنیا دا امام بننا ای، حضور دا غلام ہو جا۔ اگر تینوں سمجھ نہ آوے تے 15ویں صدی دیا مسلماناں، خادم رضوی دے جنازے نوں تک لئیں، جیہڑا درویشاں دے ہی ہوندے۔ ہن بابے خادم رضوی دے جنازے توں بعد میں بندیاں نال آہنا، میں ایہہ گل کوئی نہیں، با فلانا مولوی ہے تے فلانا پیر ہے، گل حضور دی غلامی دی ہے۔ او مولوی کرے یا پیر کرے، جیہڑا کر لوے، سائیاں دا فرمان ہے، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ ایہہ گل ہے سجن، اس گل نوں سمجھنا ہے۔ اصل مسئلہ، مقصود ہے کہ کسے دا حضور نال تعلق کتنا ہے۔ اللہ فرمایا، قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم۔ آباؤکم، تہاڈے باپ، ماں، حضور توں پیارے نیں یا نہیں؟ ایتھے رکھ ترکڑی۔ تے قرآن ویسے اسی روز پڑھنے آں، ایندے تے عمل کرن والے رسول اللہ دے صحابہ نیں۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی خدمت وچ آ کے عرض کردے نیں، سوہنیا، مینوں اجازت دیو، میں اپنی ماں نوں قتل کر دیاں۔ قل إن كان آباؤكم دی تفسیر پیش کر رہے۔ سوہنیا، مینوں اجازت دیو، میں اپنی ماں نوں قتل کر۔ حضور نے فرمایا، ابو ہریرہ، ماواں نوں قتل نہیں کریدا، ماواں دا ادب کریدا ہے۔ وبالوالدين إحسانا، اللہ قرآن وچ فرما رہے۔ عرض کیتی، سوہنیا، جدوں تہاڈا گلہ کردی ہے تے میرے کولوں برداشت نہیں ہوندا۔ گلہ کرے، میرے کولوں برداشت نہیں ہوندا، سوہنیا، مینوں اجازت دیو۔ سرکار فرمایا، ابو ہریرہ، میں تینوں ایہہ اجازت نہیں دے سکدا۔ ماں ماں ہی ہوندی ہے۔ میرے نبی پاک سرکار دا صحابی سی، پھر انہاں نوں پتہ بئی دعا کیہڑے ویلے کرانی۔ انہاں عرض کیتی، سوہنیا، مڑ دعا چا کرو، میری ماں نوں اللہ ایمان دی دولت عطا فرمائے۔ میرے نبی پاک سرکار نے دست مبارک اٹھائے اور فرمایا، اللهم اهد أم أبي هريرة، یا اللہ، ابو ہریرہ دی ماں نوں ہدایت عطا فرما دے۔ حضرت ابو ہریرہ دوڑ پئے، جا کے دروازہ کھٹکھٹایا ہے۔ گھر چوں پانی کجھ گرن دی آواز آ رہی ہے، جیویں کوئی غسل کر رہیا ہے۔ فرماندے نے، امی، دروازہ کھول۔ فرمایا، بیٹا رک جا، میرا باطن محمد نے پاک